خالق کائنات نے منایا آدم علیہ السلام تو لے کے عیسیٰ روح اللہ کلمۃ اللہ تک ہر نبی نے منایا نہیں کو ماندا تے او دا ساڈا او دا علاج نہیں مکھانا کم نے منانا کم بولو مکھانا کم نے منانا کم نہیں حضرت آدم علیہ السلام دا میلاد مینوں پتہ ہے میں سنا جو پر تھانوں یاد نہیں ایس پنڈ ابراہیم علیہ السلام نے میلاد کیویں منایا یہ بھی میں اتنے سنا چکا اج میری کوشش ہے تمہارے سامنے حضرت سلیمان علیہ السلام کا میلاد پڑھا کہ حضرت سلیمان علیہ السلام نے تیرے میرے آقا کا میلاد منایا کیویں حضرت آدم علیہ السلام نے کول امام الانبیاء کا نور آیا کہ آدم علیہ السلام چمکے آدم علیہ السلام اصل میں چمک مصطفیٰ دی سی سبحان اللہ حضرت نوح علیہ السلام کا نور مصطفیٰ آیا کہ چمکے نوح علیہ السلام چمک مصطفیٰ دی سی حضرت شعیب علیہ السلام کا نور مصطفیٰ آیا چمکے شعیب علیہ السلام چمک مصطفیٰ دی سی ابراہیم علیہ السلام والا آیا چمکے ابراہیم چمک وچ مصطفیٰ دی سی اسماعیل علیہ السلام والا آیا چمکے اسماعیل علیہ السلام بظاہر اصل چمک دی کسی مصطفیٰ دی سی حضرت موسیٰ والا آیا موسیٰ علیہ السلام چمکے اصل چمک مصطفیٰ دی سی عیسیٰ علیہ السلام والا آیا عیسیٰ علیہ السلام چمکے اصل چمک مصطفیٰ دی سی سبحان اللہ اسے مقام میں ہوتی آلہ نے فرمایا چمکے تجھ سے پاتے سب پانے والے چمکے تجھ سے پاتے سب پانے والے میرا دل بھی چمکا دے چمکانے چمکایا اسی طرح میرا دل بھی چمکاتے چمکانے والے میرا دل بھی چمکاتے چمکانے والے میرا دل بھی چمکاتے چمکانے والے تو زندہ جو سوڑیاں صورتیں اللہ نے عطا فرمائیاں اے صورتیں دے کے اللہ نے فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم اے انسان میں تینوں سونی صورت عطا فرمائی یہ سونی صورت ملن وچ ساڈا کمال نہیں کمال مصطفیٰ دا ہے سبحان اللہ کیونکہ رب کائنات نے فرمایا میں تینوں صورت محمد سے پیدا فرمایا اگر صورت محمد نہ ہوتی تو کائنات میں کسی کی صورت نہ ہوتی سانوں دے نال شکر ادا کرنا چاہیے کہ اللہ نے سانوں کو کچھ نہیں بنایا کوئی چیتا نہیں بنایا کوئی شیر نہیں بنایا کوئی گدھا یا کوئی ایسا جانور نہیں بنایا سانوں خالق کائنات نے سونا انسان محمد مصطفیٰ کی شکل دے کے بنایا سبحان اللہ امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم کا پھر شکر پڑتا ہے اظہار شکر لمولدہ علیہ السلام حضرت جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ فرما دے ہیں خصائص کبریٰ دے اندر کہ جیڑا کوئی امتی ہے نا وہ اپنے ارادے جس طرح بھی لے کے پھرے لیکن حضور دیاں جڑیاں نعمتاں نے ساڈے تے سانوں ویکھن واسطے آنکھ ملی کہ اس نبی دا صدقہ ملی
بولن واسطے سانو زبان ملی تو اس نبی دا صدقہ ملی سانو اے پھڑن واسطے ہاتھ ملے تے نبی دا صدقہ ملے چلن واسطے سانو پیر ملے تے نبی دا صدقہ ملے اے کائنات ساری سب یہ صدقہ ہے عرب کے جگمگاتے چاند کا ساڈے اپنے کمال نہیں کمال آمنہ دے لال دا ہے کہ صدقے اللہ نے ایڈا سونا انسان بنایا اور بنان تو بعد پھر آدم دا امتی نہیں نوح دا امتی نہیں ابراہیم اسماعیل دا نہیں موسیٰ عیسیٰ دا نہیں بلکہ او دے نبیوں دے سنی اللہ سانو محبوب دا امتی بنانا ہے سانو خلق کائنات نے اس نبی دا امتی بنایا جس نبی دا امتی بنن واسطے سارے انبیاء دعا کر دے رہے سارے انبیاء دعا کر دے رہے حضرت جناب مولا مسلم شاہ کرم اللہ وجہ الکریم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا ایک وہ ویڑا جتھے بے اجازت ان کے گھر میں جبرائیل آتے نہیں قدر والے جانتے ہیں قدر و شان والے بیت حضرت علی مرتضیٰ مجید لیتے توجہ نہ گل سننی علی اور مرتضیٰ مجید ہوتے این کر کے لیتے ہیں آپ دی چھاتی دے اتے حسن مجتبہ لیتے ہیں اسی بھی کدی تھکے کہرا ہوتے ہو جس لئے آگے لمبے پہ جانے ہوتے پھر توڑی چھاتی دے توڑا گھر بچہ دوڑا آگے باپ دی چھاتی دے چڑھ جائے پتر دے آل لگ دے باپ دی ساری تھکاوٹ دور ہو جاندی ہے وہ دا منہ چھوڑ دے وہ دا متھا چھوڑ دے مجھے بھی پاندہ ہے پیار کر دے اسی طرح علی مرتضیٰ کرم اللہ وجہ الکریم تارتن یکبر وجہ ہو و تارتن یکبر صفحہ نہیں حضرت امام حسن دا علی مرتضیٰ کلی متھا چھوڑ دے کلی رخسار چھوڑ دے کہ وہ پھر منظر میں کھنوالے جگہ بیٹھے ہیں وہ کیسا پترہ سوال پوچھو میں صدوری پوچھ حضرت امام حسن پتر کے مجید قبول کھڑے ہو گئے یہ کہنے لگے بابا سوال ہے کہ میرا نانا کائنات کا نبی میرا نانا کائنات کا نبی سلیمان علیہ السلام ایک خطے دے نبی حضرت سلیمان علیہ السلام نے قرآن کہتا ہے کہ اللہ نے پوری روئے زمین کی بادشاہی عطا فرمائی تے میرا نانا سارے نبیوں دا نبی تے انہوں بادشاہی صرف مکے دی تے مدینے دی انہوں بادشاہی صرف مکے یا مدینے دی سلیمان علیہ السلام کو ساری کائنات دی بادشاہی حضرت جناب علی المرتضیٰ کرم اللہ وجہ الکریم جناب دے اندر آئے علی گل تو نہیں سمجھے میرے گھر سبحان اللہ علی مرتضیٰ جلال میں چاہے اللہ کا جو شیر ہے ولیوں کا ولی ہے اللہ کا جو شیر ہے ولیوں کا ولی ہے وہ میرا مولا علی مولا علی مولا علی ہے وہ میرا مولا علی مولا علی مولا علی ہے مولا علی کے نام کا تم میرے بتاؤ مولا علی کے نام کا
ایک نگ عطا فرمایا سی، ایک پتھر عطا فرمایا سی جہاں رنگ آسمانی سی۔ حضرت سلیمان علیہ السلام نے اپنی مندری دے وچ جڑیا ہے، اس مندری دے نگ دے اوپر لکھیا سی لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ حساب رکھو، مینوں بھی پتہ لگے گلا میرا ٹھیک نہیں گا۔ نگ عطا کیتا، اس نگ دے اوپر کی لکھیا سی؟ بولو لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ یہ مطلب ہے سابقہ نبیاں دی بھی اس نام تو بغیر بنی، اس نام تو بغیر انہوں نے بھی سنی نہیں۔ نام محمد کتنا میٹھا، نام محمد کتنا میٹھا، میٹھا لگتا صرف نام مندری دے اوتے لکھیا ہے تے مندری بھی سلیمان علیہ السلام اپنے ہاتھ دے اوتے پاندے تے کسی نوں پیغام بھی نہیں بھیجیا جاندا بھی جنوں آ جاؤ انسانوں آ جاؤ پرندے آ جاؤ درندے آ جاؤ، پیغام نہیں بھیجیا جاندا۔ جام جڑی تے وچ مندری آوندی ہے، ہر شہر حضرت سلیمان علیہ السلام دے دربار دے وچ حاضر ہو جاندی ہے، جتھے صرف نام محمد دی برکت ہوئے، خود محمد کا کیا مقام ہوئے گا۔ سبحان اللہ صلی اللہ علیہ وسلم۔ حضرت جناب علی مرتضیٰ نے فرمایا تیرے نانے دے نام دی برکت دی وجہ تو خالق کائنات نے مقام حضرت جناب سلیمان علیہ السلام کو عطا فرمایا۔ جدو مندری اتار دے گی سارے ٹر جانا، جس نے مندری آتے ہوتے پانی سارے آ جانا۔ حضرت جناب حسن مجتبیٰ نے فرمایا آپ نے عرض کی بابا مینوں گل نہیں سمجھ آ گئی ہے، بس ٹھیک ہے۔ حضرت علی مرتضیٰ نے فرمایا بیٹا علی گل مکی نہیں، چستے ہونے شروع ہوئی ہے۔ گل علی مکی نہیں، سواد سے ہونا ہے جی باقی گل میں سناواں گا۔ عرض کی بابا سنا حضرت علی مرتضیٰ کرم اللہ وجہ کریم دی بارگاہ دے اندر حضرت امام حسن نے عرض کی تھی حضرت
حضرت جناب علی مرتضیٰ نے فرمایا اے میرے بیٹے حسن مجتبی خالق کائنات پیارے حضرت سلیمان علیہ السلام اللہ دے نبی سی اور نبی اس طرح دے سی کہ انہاں دے ہاتھ تے نام محمد والی مدری جی دیر تک ہوئی سی اونی دیر تک وہ تیرے میرے تیرے نانے دی ذات تے درود پڑھتے رہندے سی سلیمان علیہ السلام جب تک وہ مدری ہاتھ وچ رہنی حضور دی ذات تے درود پڑھتے رہنا جدوں لا کے رکھنی بات ہے جان لگی ہے کسی کام واسطے تے ایک کرم اللہ نے حضور دی ذات تے درود پڑھن دے صدقے کی عطا فرمایا سبحان اللہ ایسے باتیں پڑھائی دا اونچی آواز نال پڑھو تاکہ تہاڈی بھی حاضری سلیمان علیہ السلام پر اللہ دے حضرت جناب سلیمان علیہ السلام او مدری آدے میرے پاندے سی تے کو رکھدے سی انہاں ادب حضرت علی مرتضیٰ نے فرمایا حضرت امام حسن نو ایڈا ادب کرتے سی ایڈا احترام کرتے سی جدوں اپنے پات وچ غسل کرن واسطے جانا غسل خانے دے اندر جانا جان رجیا او مدری آدے تو لا کے کپڑے دے اندر لپیٹ کے آپ دی نوکرانی سی او نام سی امینہ نوکرانی سی امینہ اور مدری لانی او دے وچ رکھنی لویڑ کے ایل کر کے انہوں پھڑا دینی اور کہنا میں لگا غسل کر اے لے ایتھے لے کے تو کھڑی ہو جا جتنی دیر تک کھلوویں نبی دی ذات تے درود پڑھ سبحان اللہ یہ دعا تے تانوں بھی آکھیے پڑھدا رہو درود محمد تے پڑھدا رہو درود محمد تے تیرا پار اتارا ہوے گا اس پاک درود دی برکت تھی سونے دا نظارہ ہوے گا بولے انہیں کیا ہو دیا ضربہ لائی جاؤ جیویں من دا یار منائی جاؤ کھڑ پین کے پھل مراداں دے او دے نام دی بزم سجائی جاؤ ایک کام میں آجی چنگائے سونے تے درود پہنچائی جاؤ آپ نے فرمایا آمینہ مدری پھڑ لائے اور جنی دیر تک انہوں پھڑ کے کھلوئے انہی دیر تک نبی دی ذات نبی آخر زمان دی ذات درود پڑھ بڑی عجیب جی شروع ہو گئی جویں اج کل ساری قوموں کے اندر انہاں نام تے پیو نے چوری فواد رکھیا ہے کوئی لوگ ان ڈبو آندے ایک دن شیر رکھیا تے انہوں سیدھا کر لیا یہ جی ہر قوم وچ یہ منوکھے نہیں ہو گئے یہ جی ہوندے نے تے عاشقاں دے امتحان ہوندے اگر اس طرح دے گندے آڈے وچ نہ ہونا تو پھر عاشق دیوانے پروانے تے عام بندیاں نوں پہچان نہیں رہندی مطلب جنہیں بھی اسی بیٹھے ہیں کہ انہاں نوں پرکھن دا کوئی طریقہ ہے گلی کول ہے ڈبو کول بھی ہے ایک 5 منٹ میں پہچان کر لیں کہ ایک نبی دے کنے دیوانے کنے پروانے لیکن جنہیں بھی گئے سن میں سارے سر میں کفن بن کے گئے سبحان اللہ
ਉਹਨਾਂ ਦਾ ਅਕੀਦਾ ਸੀ ਨਮਾਜ਼ ਔਲਾਦ ਦਾ ਸਦਕਾ ਕਾਰੋਬਾਰ ਦਾ ਸਦਕਾ ਸੀ ਤੇ ਖਾਣੇ ਯਾਰੋ ਖੁਦਾ ਦੇ ਯਾਰ ਦਾ ਸਦਕਾ ਮੱਕੀ ਮਦਨੀ ਤੋਂ ਹਰ ਸਜਦਾ ਮੱਕੀ ਮਦਨੀ ਤੋਂ ਹਰ ਸਜਦਾ ਮਦੀਨੇ ਵਾਲਾ ਰੰਗ ਲਾਵੇਗਾ ਮਦੀਨੇ ਵਾਲਾ ਰੰਗ ਲਾਵੇਗਾ ਮੱਕੀ ਮਦਨੀ ਤੋਂ ਹਰ ਸਜਦਾ ਮੱਕੀ ਮਦਨੀ ਤੋਂ ਹਰ ਸਜਦਾ मदीने वाला रंग लावेगा मदीने वाला रंग लावेगा नारा खत्म नबूवत दला हाँ नारा खत्म नबूवत दला मदीने वाला रंग लावेगा हाँ मदीने वाला रंग लावेगा बस गाने की कोई पहचान अपने दी दीवाने दी उदो ही होनी है जदों मकाम बन जाए जदों मार्का लग जाए जदों गेड़ा लग जाए फिर पता लग जाए असल के है नकल गेड़े और अज भी दीवाने वजीराबाद के अंदर धरना मार के बैठे ने जब तक उस कुत्ते सफीर नहीं कलिया जाएगा असा नबी दे आशिकां वापस जाना ए बाबे खादमो साहब रिजवी रहमतुल्लाह अलैह दी मेहरबानी समझो जिन्हें तुहानू सही अपनी मुसलमानी की सिफत अता फरमाई बाकी जिन्हें भी मौलवी है ना उदो वो ऐसा पढ़ते हैं जिन्हें वजीरां नूं पसंद हो उन्होंने प्रोग्राम बयान करते हैं टीवियां के उत्ते बह के जिहड़ा उन्होंने भी हजम हो जाए आवाम नूं भी हजम हो जाए तो काम जिहड़ा ना इधर भी मिट्टी पाई दी उधर भी मुंडा मड्डा पा के तो काम जिहड़ा चला लिया बाबे ने किसी का लिहाज नहीं किया बाबे ने वो बयान किया जो नबी ने बयान किया बाबे ने वो बयान किया जो कुरान ने बयान किया बाबे ने वो बयान किया जो हक दी सच सी ते फिर अल्लाह ने फरमाया जाल हक वजहकल बातिल इन्नल बातिल काना ज़हूका जदों हक आ जाए ते झूठ जेड़ा बातिल जेड़ा मुश्किल दबा के नस लगदा ते नसिया बेच और ये है कि मैदान बन जाना सी वो मैदान बन जाना सी मैदान लग जाना सी जे थोड़ा जिहा चार कदम होर अगर जान देंदे ते अज वो सुन्नत सहाबा किराम दी जिन्हां ने दरियावां दे विच घोड़े पाए सी ना इंशाअल्लाह अज इन्हां गुलामां भी इंज लगना सी चना तो इंज लगना सी जेल प्यो तो कि लोगों को पता लग जाता दस्त तो दस्त है दरिया भी न छोड़े हमने पहरे जुल्मात में दौड़ा दिए घोड़े हमने अच्छा तुहाडे जो कोई है जिन्हों हाले भी शक रह गया क्यों जी अब मैं हूँ दौड़े पग करा इतने कोई बंदा हाली भी है जगह का जी बड़ा चंगा बोलो तो सही है ये अगले 1.5 साल की गल है तो फिर मगर कुंजल फड़ के तुर पैना हाँ चाचा नहीं मानता मामा नहीं मानता फुफड़ नहीं मानता लेकिन ये जेल च रखना जे रब ना मनिया तो फिर नहीं करोगे मुस्तफा ना मनिया मुस्तफा राजी ना आया तो फिर नहीं जाओगे अगर दिल में इसके मोहम्मद नहीं है तो काबे में जाने की कोशिश न करना उसे को नंगे पैर जाए वो कमरे को उसे अबू जाल भी उसे नहीं था मेरे को पता है कि वो देखो पैरों से ला के गया मैं अबू जाल कितने नहीं था अबू जाल कितने नहीं था अबू लाभ कितने नहीं था उतबा शिवा कितने नहीं था मेरे नाल वो फिर की इन्होंने बड़े आशिक होए जेड़े आने काबे दी दीवार नाल कुर्सियां ला के बैठे हुए मैं क्या गल यानी गल होती है इसके अहमद अजल ही से सीने में है मैं यहाँ हूँ मेरा दिल मदीने में है सुभान अल्लाह मैं अर्ज कर रहा हूँ जनाब सुलेमान साधु सलाम का मकाम आप दी उस कौम के अंदर भी एक डब्बू सी मैं गल बिल्कुल फिट कर रहा थी कोई इतराज वाली गल नहीं आप दी कौम दे विच भी एक डब्बू सी सोचा भी सुलेमान अलैहिस्सलाम जदों मुंदरी पाते ने ते सानू आउणा पै जांदा है जिसले लादे ने असीं टुर जाने आ कि कमाल सुलेमान अलैहिस्सलाम दा नहीं ये कमाल कोई मुंदरी विच ते जे मुंदरी जाए ना लब डब्बू भी आंदा भी जे मैनू जाए ना वजारत लब ते मैं सारे पाकिस्तान दा खून निचोड़ के भी पी जाऊं टलियां अगर मैं हर गली महल्ले टलियां खड़का दिया मैं आख्या पुत्रा तेरियां वो रब खड़काएगा दुनिया में हाँ दुआ करो अल्लाह इन्होंने तबाह बर्बाद करे जालमा तो सारी जान छुड़ाए हुण तां जिस पेट्रोल पंप लग जाएगा किस भाव मिलता अगले दिन मैं अपने दस रहा था उत्थे मैं आख्या एक मोटरसाइकिल का तेल मुक गया तो उन्हें खोते की पूछा ना नसीब दी उन्होंने भजाई जा रहा सी जिस मोटरसाइकिल से बैठा
وہ کسی پوچھے کہ کرنا ہوتا ہے پٹرول مکا ہے جو مانو جوڑے بھی نے وہ دستے رہے ہیں بھی اے حال تو ہونا ہے تھوڑی موٹر سائیکل ہونی ہے تو تیل نہیں پاؤنا تھی کھولتے نہیں پوجا پوجا لگے اچھا وہ جہے اسی نے انہیں سوچا بھی کمال سلیمان علیہ السلام کا نہیں کمال جہاں سارا اس مندری میں کدی مندری مل جائے تو بڑی گل بن جائے حضرت سلیمان علیہ السلام دوسرے دن غسل کروا دے جن غسل خانے کے اندر داخل ہوئے تھے آپ نے فرمایا امینا اے لائن دے وچ مندریا لے کے کھڑی ہو جاؤ میں ذرا غسل کر لواں حضرت جناب سلیمان علیہ السلام غسل خانے دے وچ وڑ گئے جناب جڑے نے فیس بدل کے آ جاندے نے رنگ بدل کے آ جاندے نے جس نے پردے کرتے نے اس نے ہور ہوندے نے جس نے سامنے آوندے نے ہور کیوں بھی اس نے ہور لگے ہوندے نے شکلاں ہور پروگرام ہور اس نے محبت ہور اس نے جفلیاں چاچا جی ماما جی جس نے ووٹ لین لب کچھ ہی لب کے پھر ماما نہ چاچا نہ ہوئے دروازے تے جڑا بچھا گیا پھر انہوں نے کہنا کچھ بھی دھوا جائے وہ کہنے لگے ہو گئے لائی نہیں میری نہیں سکتا حضرت جناب سلیمان علیہ السلام کی قوم کے اندر بھی اسی طرح سے ایک ٹلی نبو سی اس پروگرام سوچیا انہیں اپنا بھیس بدلیا بھیس بدل کے سلیمان علیہ السلام والا سلیمان علیہ السلام غسل کرنے کے بڑے نہیں بھیس بدل کے حضرت سلیمان علیہ السلام نے امینہ دے کول آیا کہ امینہ نو کہنے لگا امینہ مندری کٹ اور اس طرح دھیان نیواں کر کے روحی ذات درود پڑھ دی ہوئی ہر گل سے انہیں مندری حضرت سلیمان علیہ السلام نے دیکھنا سی انہیں کر کے ویکھیا تو انہیں شکل سلیمان علیہ السلام کی بڑائی سے انہیں کہا مندری تہاڈی تسی مالک ہے مندری جیب نے پھڑ اس نے پھڑ لئی انہیں پائی نہ انہیں کر کے ہاتھ دربار میں بڑھیا جن بھی حاضر انسان بھی حاضر نباتات بھی حاضر جمادات بھی حاضر حیوانات بھی حاضر کائنات ساری جڑی وہ جناب تخت کے اوپر بیٹھ گیا تو پروگرام شروع ہو گیا حضرت جناب سلیمان علیہ السلام نے اس نے غسل کر کے نکلے نا باہر نکلنے دے آپ آئے امینہ بول دے انہوں آگے کہنے لگے امینہ مندری کٹ نہیں کر کے ہوئے گا یہ تو کون تے مندری کتے کون ہے تو مندری منگنا پڑھا کے گیا سمجھ نہیں میں سلیمان انہیں کہا سلیمان آؤ تخت میں بیٹھا سلیمان آؤ تخت میں بیٹھا سلیمان علیہ السلام نے ایک چیز دے وچوں ویکھیا ایک سوراخ دے وچوں ویکھیا سامنے وہ سکھرا جڑا نام سی وہ بیٹھا تخت دے اوتے بادشاہی کردا پیا سلیمان بن کے اوتے بیٹھا ہوئے حضرت جناب سلیمان علیہ السلام نے اودا ویکھیا الحمدللہ رب العالمین اللہ تیری آزمائش آ گئی اللہ تیری حکمتاں تو ہی جانے خالق مطلق میں اس امتحان میں کامیاب ہو جاواں مینوں ہمت عطا فرما حضرت جناب سلیمان علیہ السلام نے اپنا ایک کمبل لیا موڈے تے سٹیا موڈے تے سٹ کے دریا دریا دے کنارے کنارے چل اللہ دا نبی دریا دریا دے کنارے کنارے چل پیا چلدیاں کہ بچھیریاں دی بچھیریاں دی ایک بستی آئی وہ بستی دے وچ گیا انہاں دا جڑا سردار سی نا انہاں نوں ملیا تے کہنے لگا میں مزدور ہاں مزدوری کرنی چاہنا مینوں مزدور رکھو گے انہاں کہا جی بالکل مزدور رکھ لاں گے 2 مچھیاں دیاں گے شام نوں سارا دن جال لا کے دریا دے وچوں مچھیاں پھڑنیاں پڑنیاں ہن سوچو اس بی بی نے آخیا کون ہے تو مندری والا تو مندری لے گیا یہ مطلب ہے نبوت کی پہچان محمد مصطفیٰ کا نام سی جنی دیر تک وہ نام کول سی تے نوکرانی پہچان دی سی جس نے نام کول ٹر گیا تے نوکرانی دی نال کئی عرصہ رہی انہیں بھی پہچانا تو انکار کر رہا تو کون میں تو جانتا ہی نہیں میرے تو پتہ ہی نہیں تیرا حضرت جناب سلیمان علیہ السلام اس سردار نے کول گیا وہ سردار کہنے لگا جناب اسی سارا دن مچھلیاں پڑھواں گے شام نوں 2 مچھلیاں دے کے مزدوری دے طور تے آپ نے فرمایا مینوں قبول ہے مزدوری نبی نے شروع کر دی تھی سلیمان علیہ السلام مزدوری کرنے لگے پئے صبح نوں سے کے شام تک مچھلیاں جا کے پکڑنیاں شام سے آنا واپس مچھلیاں دینیاں 2 مچھلیاں ملنیاں مزدوری کے اندر ایک اللہ کے نبی نے اللہ کی راہ تے خیرات کر دینی ایک جڑی وہ بھول گیا کھا لینی سلسلہ چلتا رہا
चलदियां वो जिहड़ा सरदार सी ना शेरियां दा ओदी एक बड़ी कदावर ते नौजवान ते सोहनी बच्ची सी ਉਹਨੂੰ ਆਖਿਆ ਪੁੱਤਰਾ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਥੋੜੀ ਜਿਹੀ ਵਡੇਰਾ ਹੋ ਗਿਆ ਸ਼ਾਦੀ ਕਰ ਲੈ ਤੇ ਉਹਨੇ ਆਖਣਾ ਬਾਬਾ ਮੇਰੇ ਜੋੜ ਦਾ ਵੀ ਨਾ ਬਛੇਰਿਆਂ 'ਚ ਕੋਈ ਹੈ ਨਹੀਂ ਜਿੰਨੇ ਬਛੇਰੇ ਨੇ ਇਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਇਹਨਾਂ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਵਿੱਚੋਂ ਮੇਰੇ ਜੋੜ ਦਾ ਨਹੀਂ ਲਿਆਦਾ ਮੈਨੂੰ ਮਾਫ ਕਰ ਮੈਂ ਸ਼ਾਦੀ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੀ ਮੈਂ ਕਿਹਾ ਨਹੀਂ ਮੇਰੀ ਉਮਰ ਦਾ ਹਿੱਸਾ ਤੋਂ ਮੈਂ ਵਡੇਰਾ ਹੋ ਗਿਆ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਬਾਅਦ ਦੇ ਅੰਦਰ ਧੱਕੇ ਖਾਣੀ ਕਰੇਗੀ ਉਹਨੇ ਕਿਹਾ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਪਰ ਇਹਨਾਂ ਵਿੱਚ ਮੇਰੇ ਜੋੜ ਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਰੋਜ਼ ਇਹ ਗੱਲ ਹੋਵੇ ਬੱਚੀ ਸ਼ਾਦੀ ਕਰ ਇੱਕ ਦਿਨ ਉਹ ਤੰਗ ਹੋ ਕੇ ਗੁੱਸੇ ਦੇ ਨਾਲ ਨਿਕਲੀ ਚਲਦੀ ਦਰਿਆਏ ਨਜਰਾ ਦੇ ਕਿਨਾਰੇ ਚੱਲ ਪਈ ਚਲਦਿਆਂ ਉੱਥੇ ਆ ਗਈ ਤੇ ਸੁਲੇਮਾਨ ਸੁੱਤੇ ਹੋਏ ਸੀ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਮੱਛੀਆਂ ਪਕੜ ਕੇ ਸੁਲੇਮਾਨ ਅਲੈਹਿਸਲਾਮ ਥੱਕੇ ਨੇ ਤੇ ਉਸ ਥਕਾਵਟ ਦੇ ਆਲਮ ਵਿੱਚ ਆਪ ਰੇਤ ਦੇ ਉੱਤੇ ਬਾਂਹ ਦਾ ਸਹਾਰਾ ਬਣਾ ਕੇ ਲੇਟੇ ਹੋਏ ਨੇ ਤੇ ਉੱਤੇ ਇੱਕ ਕਾਲੇ ਰੰਗ ਦਾ ਫਨੀਅਰ ਸੱਪ ਆਪਣੀ ਫਨ ਦੇ ਨਾਲ ਨਾਲੇ ਸਾਇਆ ਪਿਆ ਲੱਗਦਾ ਨਾਲੇ ਪੱਖਾ ਪਿਆ ਚੱਲਦਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ अल्लाह के नबी ने कमाल दी हज़रत जनाब सुलेमान अलैहिस्सलाम आराम पे फरमाते ने ओ काला नाग उते अपनी फन खलार के हज़रत सुलेमान अलैहिस्सलाम दे उते नाले पक्खा चलदा पिया नाले छां करके बैठा है ओ आई दोनों इसलिए उन्हें देखिया वेखी ते पिछानों ने दौड़ ला दी थी अपने मां नु बाप नु जाके कहने लगी वे बाबा इधर आओ अम्मा इधर आओ चाची इधर आओ फूफी इधर आओ मेनू मेरा वाल लग गया है मैं अपनी शादी वास्ते प्रोग्राम बना लिया मैं पसंद कर लिया और मेरी शादी का प्रोग्राम बन गया मेरी शादी करो मैं अपना बार वेख के आ गई प्यो ने आख्या सानू विखा मामे आख्या मैनू विखा चाचे आख्या मैनू विखा मां आख्या मैनू विखा वो पूरा टब्बर उथों तुर पिया वर वेखण वास्ते जरा धी ने पसंद किया जिथे आप जिस मकान से पहुंचे जिसने हज़रत जनाब सुलेमान अलैहिस्सलाम उठ के उसने दरिया के विचों मछलियां फड़ते ही पे जिसने मछलियां फड़दे वेखिया बच्ची कहने लगी ओ वालदैन कहने लगे किथे मुंडा जरा तू पसंद कीता है ओ कहने लगी ओ जरा सामने मछलियां पे फड़दा है ओनू मैं अपना खामद बनाने वास्ते पसंद कीता है अपना हमसफर बनाने वास्ते पसंद कीता है प्यो दा कहने लगा नादाने बेवकूफ एक मजदूर नु अपना दिल दे देता ही दो मछलियां दा मजदूर है ਇਹਦੇ ਨਾਲ के शादी करेगी उन्हें क्या भावे एक मछली दा मजदूर है भावे दो मछली दा मजदूर है मैं शादी करनी है ते ਇਹਦੇ ਨਾਲ करनी है उन्हें क्या वजह दी है वो कहने लगी वजह ये है तुसा सिर्फ इन मछलियां फड़दियां वेखिया है सप्पां दे कोलों पखे चलांदा नहीं वेखिया मछलियां फड़दा वेखिया जे तुसा फन खलार के काले नागां दे कोलों हवा देता ते जनाब सा करदा ते सारा करदा नहीं वेखिया अज भी कौम है जिहड़ी कहंदी हजूर साडे वर्गे बशर ने चलिया तू दुनिया दे मक्के दे मदीने दे विच लत्तां बाहां पैरां नाल नबी नूं फिरदा वेखिया ही कदी ला मका दे सड़े जोड़े जाते नहीं देखिया कदी ओ नूर दी हालत दे अंदर ला मका दे मुहम्मद प्यारे बड़ी शान जिसने शादी हो गई मां पे कहने लगे बचिए पता नहीं ना इहदा अग्गे ना इहदा पिछे जब मैं पूछ लिया तेरा कबीला केड़ा है तेरा खानदान केड़ा है तू किथों दा कौन है तेरी शनाख्त की है ये को चुप कर रहिंदा है तेरा ब्याह इहदे नाल चलो जिवें तेरी मर्जी है फिर असीं कर देने तू पसंद कर लिया उन्हें क्या बिल्कुल कर दियो निकाह हो गया शादी हो गई हज़रत सुलेमान अलैहिस्सलाम दे घर विच इसलिए आई ना बीवी ते उन्हें भी क्या करवा लिया
ہوں تو سارا رشتہ ہو گیا ہوں تو ساری شادی ہو گئی میں تیری بیوی بن گئی تو میرا خامد بن گیا کہ ہوں پردہ کسی گل کا نہیں مینوں یہ دس تو ہے کون گل بڑی قابل غور ہے کون ہے حضرت جناب سلیمان علیہ السلام نے فرمایا کرما علی حالی پاور کول نہیں حالی پاور کول نہیں میری پہچان میرے کول نہیں میرا تعارف میرے کول نہیں جس ویلے پاور میرے کول آ گئی نا پھر تینوں دسا گا بہرحال وقت گزرتا گیا وقت گزر دیا ادھر جناب ایک دن 2 دن 4 دن 5 دن 6 دن 1 گھڑی 40 دن ہو گئے حضرت سلیمان علیہ السلام کا ایک وزیر ہے وہ دی امت کا ولی ہے جدا نام آصف بن برخیا جدوں سنے انا دی کب ہی قبل آئی ہے ترلا الیک طرفک جن آپ نے کیا سی کتنی دیر تخت لے کے آوے گا انہوں نے کیا حضور آنکھ چمکن تو پہلے آپ نے فرمایا میں آنکھ چمکن لگی انہوں نے کیا تخت نہیں ہوتے ہیں وہ آصف بن برخیا سی انہیں سوچیا کہ شکلوں سلیمان لگتا ہے کام سلیمان والے نہیں شکلوں سلیمان لگتا ہے کام میرے سلیمان والے نہیں انہوں ذرا چیک کرنا چاہیے انہوں چیک کرنا چاہیے چیک کرنے کا طریقہ ادو ہوتا سی جی تھوڑے کو چوری ہو جائے وہ کو قسم لیندے ہو مسیطے وارتے ہو یا وہ نیاں کو لیندے ہو اس طریقہ یہ ہوتا سی جہاں بندے کو چیک کرنا ہوتا سی نا زبور شریف لیا کے وہ پنڈے ٹچ کرنا جس نے ٹچ کرنا وہ 2 کام ہوتے سی جے ہوتا سی سچا بچ رہتا سی جی ہوتا سی جھوٹا تو وہ وجود کو اگ لگ اے طریقے کار سی ہو سکتی حضرت آصف بن برخیا نے سوچا میں زبور لیا کے چیک کر لوا جس وجہ وہ آئے اتوں یہ فیصلہ کر کے میں بولے میں جو اٹھے آئے پہلے محل کے اندر آ گیا اپنی نوکرانی میں پوچھنے لگے اے اپنینا اب سلیمان علیہ السلام نو کتنے دن ہو گئے نے گھر آیا انہوں نے کیا 39 دن ہو گئے نے ادھر آصف بن برخیا بھی گن لیا ادھر بھی 39 دن ادھر امینا بھی دسیا 39 دن وہ جڑا شک سی پک دے وچ بدل گیا یعنی 39 دن ہو گئے اللہ کا نبی گھر محلے چ نہیں آئے جو ہوتا دے ہوگا وہ تو اتنے مچھلیاں پڑ دے ادھر چین بیٹھا تخت دے ہوتے ادھر آصف بن برخیا نے 29 دن انتظار کیتا ویکھیا تے وہ شک جڑا سی وہ پک ہو گیا آپ گھر گئے آپ نے زبور شریف پڑھی تے لیا کے تے اس دربار میں مل چلے جس نے پہلا دروازہ انہاں کراس کیتا نا تے انج کر کے انہیں دیکھیا جن تخت دے اوتے جڑا بیٹھا سی انج کر کے دیکھ کے کہنے لگا ایک ہی کرن لگے آصف بن برخیا نے کہنے لگا ایک ہی کرن لگا ہے انہوں نے کہا تینوں میں دسنا میں کی کرن لگا تینوں چیک کرن لگا اور کی کرن لگا کہنے لگا کہ نا میں انہیں کیا ہونا کہتا میں آنا ہی آنا ہے اگر تو سلیمان ہے تینوں پریشان ہونے کی لوڑ ہی کوئی نہیں میں چیک کرنا چاہنا حضرت جناب آصف بن برخیا وہ زبور شریف لے کے جا قریب ہوتے جاتے ہیں وہ جن جڑا اپنے تک توڑتا جاتا ہے جس نے آپ تک ان کے قریب گئے آپ نے پھوٹی دے نال بڑی چلاکی دے نال وہ وجود کے نال زبور شریف اس کر کے ٹچ کیتا جس نے اگ لگی اڈن لگ پیا آواز اڈدے اڈدے پھر انہیں ڈبو والا کام کیا ٹلی والا کیا انہیں مندری جو لائی نا اپنے ہاتھ دیا انہیں یہی کام کیا اتنے دریا چھٹی چھٹ کے وہ گیا ساڑ مال پل گیا ہوں بڑی کمال کی گل ہے چاسے میں جیب مندری انج کر کے پانی کے تھلے گئی تو تھلے ایک مچھی سی انہیں منہ کھولیا مچھی نے منہ کھولیا او مدری جڑی او مچھی دے منہ دے اندر ادھر اللہ دے نبی نے جال چھڈیا او مچھلی جال دے اندر
وہ مچھلیاں کا سارا ٹھیر لے کے حضرت جناب سلیمان علیہ السلام وہ مچھلیاں کے سردار کے کول آ گئے جس نے ونڈ ہوئی دو مچھلیاں مزدوری ملنی سی ایک ساڈی مچھلی ملی ایک وہ ملی جہدے وچ وہ مندری سی وہ مچھلیاں سنانا جہاں تمہیں کون نہیں سنا انہیں مندری جانے جانے سٹی دریا نجلا اگوں مچھی نے جو پکڑ لئی کھا جس نے انہیں اندر لگا لی تے اللہ کی نبی کر کے جال چھڈیا مچھلی آ گئی وچ جس نے جا کے ونڈ ہوئی کہ وہ مچھی تے ایک ساری مچھی اللہ دے نبی دی مزدوری وچ انہوں نے مل گئے باقی مچھلیاں لے کے ٹر گئے آپ لے کے دو مچھلیاں کاٹ کے اندر آئے آ کے کہنے لگے کرما لیے دو مچھلیاں میری مزدوری مینوں مل گئی ہے اور ایک مچھی پھڑ اینوں صاف کر اینوں پکا بناؤ روٹی پکاؤ آج نہیں تجھے میں جا کے نو اللہ دے راہ تے صدقہ کر رہا خیرات کر رہا ہن جڑی کار دے وچ چھڈی او مچھی سی جدے وچ او مندری سی گل بڑی چا ساری مگر رہا جے میرے او مندری والی مچھی جڑی ہے ہن بی بی کر دی صاحب سلیمان علیہ السلام مچھی لے کے ٹر گئے اونوں سے خیرات کرن واسطے جس نے او خیرات کر کے واپس آئے گھر آئے ویکھیا نہیں کر کے ہاتھ رکھ کے اکھاں دے اوتے بی بی بیٹھی ہوئی ہے وہ آئے آپ نے فرمایا سلیمان علیہ السلام نے کروا لیے یہ مچھی اگے پئی ہے یہ پکائی نہیں ہو بنائی نہیں ہو روٹی نہیں ہو تیار کی تھی یہ کی کر کے بیٹھی ہوئی ہے وہ کہنے لگی کروا لیا تینوں کی دسا یہ پچھوں ایک مندری نکلی ہے وہ نگروں میں ویکھے وہ کچھ لکھے یا میں پیٹ چوں باہر کڈیے تے جگمگ جگمگ سارا شمال جنوب اور قصور شام دے محلہ دے کگرے میں بیٹھیا مکے دے اندر محمد نور علیہ کہنے بسرے دے اونچھانیاں کردنا میں اپنے لال دے نور نال مکے دے بچوں بیٹھیاں حضرت جناب سلیمان علیہ السلام نے بیوی جڑی اوکھاں دے ہاتھ لا کے بیٹھی ایک محبت والے نے گل کی جی آپ تسی جو شیر پڑھتے رہتے ہو میرا خیال ہے اس سے بعد جو لکھا گیا سی نور والا آیا ہے نور والا آیا ہے نور لے کر آیا ہے نور والا آیا ہے نور لے کر آیا ہے سارے عالم میں یہ دیکھو کیسا نور چھایا ہے السلام علیکہ یا رسول اللہ السلام علیکہ یا حبیب اللہ نور والا آیا ہے نور لے کر آیا ہے نور والا آیا ہے نور لے کر آیا ہے دونوں عالم میں یہ دیکھو کیسا نور چھایا ہے السلام علیکہ یا رسول
ایک اور بولے انہیں پیار کی گل کی تھی انہیں کیا نور جگمگایا ہے آمنہ کے آنگن میں نور جگمگایا ہے آمنہ کے آنگن میں آج کون آیا ہے آمنہ کے آنگن میں آج کون آیا ہے آمنہ کے آنگن میں اور جس کے نام کا کلمہ ساری دنیا پڑھتی ہے جس کے نام کا کلمہ ساری دنیا پڑھتی ہے وہ عرب کا جایا ہے آمنہ کے آنگن میں آج کون آیا ہے آمنہ کے آنگن میں کہنے والے کہتے ہیں یہ کہنے والے کہتے ہیں شکل مصطفیٰ بن گئے خود خدا ہی آیا ہے آمنہ کے آنگن میں خود خدا ہی آیا ہے آمنہ کے آنگن میں نور یا لاتا بھائیاں حضرت سلیمان علیہ السلام دی بیوی دی آنکھ کے اندر حضرت جناب سلیمان علیہ السلام نے فرمایا او میری بیوی کرما لیے لیا کھو میں نو وہ کھادرہ میں ویکھا کیے آپ دی بیوی اٹھی اندر گئیاں جا کے ہو یہ نرمانی بدا سینہ دے آنکھ کے آئیں کر کے پڑھایا حضرت سلیمان علیہ السلام نے کہنے کر اس لیے کیا پڑھے اللہم صلی اللہ سیدنا و مولانا محمد و آل سیدنا و مولانا محمد مبارک وسلم گل کرو یاد ہے نا بیوی نے پوچھا کرما لیا دس تو ہے کون ہے تیرا قبیلہ تیرا خاندان تیرا اکا تیرا پچھا دس ہے کون پیو آخر یہ کہ تینوں بیان لگی ہے کرنا نہ ایدہ اکا نہ ایدہ پچھا نہ ایدہ قبیلہ نہ ایدہ خاندان پتا سانو کوئی نہیں تو نکاح دے چھڑے پہ ہی پھرنی ہے کہ آج جو ویلا آ گیا سلیمان علیہ السلام نے نکاح کے جس نے منڈی ویکھی نا کہ نبی نے ذات نے درود پڑھیا فرمایا کرما لیے پاج سارے نو لیا بلا گیا مدد صاحب میں کون حضرت جناب سلیمان علیہ السلام نے فرمایا جاتا کہ ابے نو بلا کے لے آؤ اپنی اماں نو بلا کے لے آؤ چاچے لے آؤ تائے لے آؤ مامیاں لے آؤ ماسیاں لے آؤ اپنا خاندان سارا لے آؤ آج میں تانوں دساں گا میں کون میں تانوں دسنا اج میں کون حضرت جناب سلیمان علیہ السلام نے غسل کیتا ستھرے کپڑے پائے این پان چھن گئے خوبصورت ہو گئے آپ نے بارگاہ کے اندر وہ جڑی وہ دوڑی جا کے انہیں کیا اماں ادھر آؤ ابا ادھر آؤ ماما ادھر آؤ چاچا ادھر آؤ نی پھوپھی ہو ادھر آؤ نی چاچی ہو ادھر آؤ نی مامی ہو ادھر آؤ آؤ میرا خامد اج دسن لگا دے میں کون کہڑے قبیلے دا کہڑے خاندان میرا دل گیا ہو میں دساں سارے آ جاؤ میرا خامد اج دسن لگا ہے میرا خامد اج دسن لگا ہے میرا خاندان کی ہے میرا قبیلہ کی ہے میں کہڑے خاندان تعلق رکھنا 40 بندے 20 بیبیاں آ گئی 20 بندے آ گئے ہاں جی کیوں بلایا ہے حضرت جناب سلیمان علیہ السلام نے فرمایا سارے نا بیبیاں ادھر کھڑو جاؤ بندے اس پر کھڑو جاؤ گل پہ غور رکھے بیبیاں ادھر بندے ادھر ڈریا جے نا ڈریا جے نا جی میں سانو آتا نا عمران خان گھبرانا نہیں تو سمجھ نہیں گھبرانا کیونکہ گل کا یاد میں کہا رکھنی گھبرانا نہیں ڈرنا نہیں پٹرول کا میں 500 لیٹر ہو جائے گھبرانا کہ آرام قبروں میں آئے گا یارہ بیچا بھی ران خان دے بال لے کے نہ دے رائیو کون کی کھڑ کے
ہر پروگرام کے 3-4 دانے بیچ ہوتے ہیں جنہوں نے ٹھاؤ رکھو یار بول جہے بھاوی ہو جائے وقت گھبرانا نہیں سلیمان علیہ السلام نے فرمایا بیبیوں کے بندے ہو تو اسی پوچھتے ہی رہے ہو کون ہے کون ہے کون ہے تو سانو دستا نہیں تو سانو پوچھتا نہیں تیرا کیڑا قبیلہ ہے تیرا خاندان ہے تو سانو گھبرانا پریشان ہونا نہیں ٹینشن نہیں لینی میں کھڑا جناب سلیمان علیہ السلام نے فرمایا اب ادھر کھڑو جاؤ بیبی ادھر کھڑو جاؤ بندے ادھر کھڑو جاؤ آپ نے نماز بدلے وضو کی تیاری کی دیا اور رومان دے جناب وہ تھی مدری والا وہ لیا کے اپنے کنے وہ کٹن تو بعد اپنے مدری وچوں پھڑیے مدری پھڑ کے اپنے پائیے اوپر تے مدری این کر کے انگل دے پائی جام مدری انگل دے پائی آواز آئی تخت چلیا سلیمان علیہ السلام دے کول جنات آن لگ پے انسان آن لگ پے پرندے آن لگ پے درندے آن لگ پے نباتات آن لگ پے جمادات آن لگ پے حیوانات آن لگ پے کائنات دا ذرہ ذرہ پرندے پاک جڑے بھی سی وہ سارے دے سارے سلیمان علیہ السلام دی بارگاہ دے اندر حاضر ہو گئے وہ ہن کبھی جاندے تینا دیو کدی ویکھیا نہ ہوئے تے انہیں جیل کو آ جائے بچے ملا چھڑ کے تو روٹی لا جانی یہ کی بلا آ گئی انہوں نے دیو ویکھے سن نہ جیل ویکھے سن نہ بھوت ویکھے سن تے نہ یہ جڑیاں بلائی ویکھیاں جنگل والے بھی آ گئے گھر والے بھی آ گئے باہر والے بھی آ گئے آبادی والے بھی آ گئے غیر آبادی والے بھی آ گئے اور ساری کائنات آ گئی تخت آ گیا حضرت سلیمان علیہ السلام نے تخت دے اوپر بیٹھے 3 میل اونچا 3 میل چوڑا 3 میل لمبا 7 لاکھ کرسی سی سلیمان علیہ السلام نے تخت دے اوپر کنے 7 لاکھ کرسی سی کہ وہ 7.5 دے وچوں 3.5 سونے دیاں تے 3.5 لاکھ چاندی دیاں تے 3.5 لاکھ جڑیاں سونے دیاں سن انہاں دے اوتے پھر گل آ جاندی وی ڈبور کے وزیر امیر سفرا بیٹھے سی تے جڑیاں چاندی دیاں سن انہاں دے اوتے علماء تے فقراء بیٹھے سی تے باقی جنہ تخت بن جاتا سی بچ جاتا سی وہ کتے جنات کھلو جانے کتے انسان کھلو جانے انہاں سارے نے تخت دے اوپر چڑھ جانا تے اللہ قرآن دے اندر فرماندا ہے انسان حضرت جناب سلیمان علیہ السلام نے ہوا نے حکم دینا انہیں تخت چک لینا تے پرندیاں نے اوتے انج کر کے چھان کرنی جویں صاحبان لگا توپ تخت دے اوپر نہیں آ رہی پرندے جڑے نے نال سفر کرنا تے اینی سپیڈ سی اس تخت دی 1 مہینے دا سفر جان 1 مہینے دا آن 1 دن وچ ادھے دن وچ آپ نے جانا ادھے دن وچ کام کر کے پھر واپس آ جانا ہے آپ نے فرمایا میں تمہیں اپنا تعارف دسن لگا ساری کائنات اکٹھی ہو گئی ہے اج میرے کو چھوڑا میرا تعارف کی ہے پوچھ بابا ہے میرے سسر میں کون ہاں میرا قبیلہ کیڑا ہے میرا خاندان کیڑا ہے وہ کہنے لگا ہن تے سارے کول پوچھن دی طاقت نہیں ہن کون پوچھے آپ نے فرمایا تو ساتھ نہیں پوچھنا تھوڑیاں تنگاں اینیاں کبھی جاندیاں نے میں آکھیا گھبرانا نہیں میں آکھیا گھبرانا نہیں لیکن تسی ہن کبھی جاندے ہو تے میں دسنا میں داؤد علیہ السلام دا پتر سلیمان نبی ہاں میرے باپ دا نام حضرت داؤد علیہ السلام ہے میں انہاں دا بیٹا حضرت سلیمان علیہ السلام اللہ دا نبی ہاں میں اللہ دا مقرب نبی ہاں میں کلا نبی نہیں پوری کائنات دی بادشاہی بھی اللہ نے مینوں عطا فرمائی ہے کائنات دی بادشاہی دا وارث بھی میں ہاں حالانکہ کائنات نے نبوت بھی مینوں عطا فرمائی ہے حضرت جناب سلیمان علیہ السلام جو خاندان کو تسلی ہو گئی کہ اساں بچی جی تے بھی آئی ہے یہ کوئی عام بندہ نہیں اللہ دا نبی ہے سبحان اللہ اللہ دا نبی ہن تخت دے اوپر بیٹھی ہے ساری مخلوق 7 لاکھ کرسی اتنے موجود ہے سینٹر دے وچ سونے دا ایک تخت ہے جہدے اوپر سلیمان علیہ السلام بیٹھے نے 3.5 لاکھ ادھر بیٹھا ہے 3.5 لاکھ ادھر بیٹھا ہے ادھر وزراء بیٹھے نے ادھر علماء بیٹھے نے اور بڑے بڑے جنات جو سارے اتنے موجود نے تخت جڑا ہوا دے وچ اڈیا پوری روئے زمین دا چکر کٹدیاں آ گیا مدینے طیبہ دی دھرتی تے سبحان اللہ عجب رنگ پر جنگ
7 ਤੋਂ 8 ਮੀਲ ਦਾ ਫਾਸਲਾ ਸੀ ਉਸ ਵੇਲੇ ਮਦੀਨਾ ਤੈਯਬਾ ਦੀ ਪਹਿਲੀ ਬਸਤੀ। ਸਫਰ ਮੇਰਾ ਤੁਹਾਡਾ ਥੋੜਾ ਰਹਿ ਗਿਆ। ਸੁਲੇਮਾਨ ਅਲੈਹਿਸਲਾਮ ਨੇ ਤਖਤ ਨੂੰ ਥੱਲੇ ਉਤਾਰਿਆ, ਤੁਸੀਂ ਵੀ ਉਤਰੋ, ਤੁਸੀਂ ਵੀ ਉਤਰੋ, ਛੱਡੋ ਇਹ ਸੋਨੇ ਦੀਆਂ ਕੁਰਸੀਆਂ, ਛੱਡੋ ਇਹ ਚਾਂਦੀ ਦੀਆਂ ਕੁਰਸੀਆਂ, ਛੱਡੋ ਇਹ ਸਾਰੇ ਤਖਤ ਨੂੰ ਥੱਲੇ ਆਓ। ਹਜ਼ੂਰ ਕੀ ਹੁਕਮ ਹੈ? फरमाया पैदल लगना, इथों सवार हो के बोलो, सवार होके नहीं लगना, इथों पैदल होके लगना है। सारे हैरान परेशान भी, सारी दुनिया का फिरी तखत दे उत्ते ते ये को खास जगह है, को खास मकाम है जिथों असा मतलब ये करके लगना है। हज़रत सुलैमान अलैहिस्सलाम के नाल जिन्ने भी वज़रा जिन्ने भी सी वो सारे के सारे उतर गए, जिन्नात उतर गए, हवानात उतर गए, नबातात जमालात जो भी नाल सन वो सारे उतर गए। अगे अगे अल्लाह का नबी सुलैमान अलैहिस्सलाम जाता पिया, पिछे पिछे सारी मखलूक जाती पई ते पढ़दे पे अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूल अल्लाह। फलक से डरो सलाम रहा है, फलक से डरो सलाम रहा है, फलक से डरो सलाम रहा है। लब पे आका का नाम रहा है, मेरे लब पे सुलैमान अलैहिस्सलाम ने फरमाया छड्डियो, तुहानू पता ही कोई नहीं, इत्थे ओ नबी आउण वाला